بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تسی ویکھ رہے ہو پنجابی دنیا تے میں تہاڈا میزبان نذیر احمد ناجی۔ اج میں ویکھیا کہ تے اک بندہ جیہنے گل دے وچ بڑے ہار سنگھار پائے نیں، ہتھ دے وچ چمٹا پھدیا ہے، گل دے وچ وڈے وڈے ٹل پائے نیں۔ تے ایہہ جدوں ٹردے نیں تے ٹل فیر کھڑکدے نیں تے ٹن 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 دی آواز آؤندے نیں۔ ایہہ تھلے پیراں دے وچ ایہناں نے، ایہہ ذرا سامنے کڑے، ذرا دکھائیو، سامنے کریو ذرا سارا۔ ایہہ زیور ایہناں نے پورا، ایہہ پورا زیور ایہناں نے پایا ہے۔ تے ایہہ جدوں ٹردے نیں تے چھن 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 ہوندی اے۔ تے آؤ اج اسی ایہناں کولوں پچھنے آں کہ جس طرح حضرت بابا بلھے شاہ سرکار نے پیراں دے وچ گھنگرو پا کے تے اپنے یار نوں منایا سی، تے اج اسی ایہناں کولوں پچھنے آں کہ کدھرے ایہناں دی وی کوئی منزل سرکار بلھے شاہ ہوراں دی منزل وانگوں تے نہیں۔ اج اسی ایہناں کولوں پچھنے آں تے ایہناں نال اسی گل بات کرنے آں۔ آؤ اج ایہناں نوں ملیے۔ السلام علیکم سرکار۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، وصلوا علیہ وسلموا تسلیما۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ کی نام ہے جناب دا؟ میں سائیں فیض علی ملنگ۔ سائیں فیض علی ملنگ۔ شیراں والی سرکار دا۔ شیراں والی سرکار، شیراں والی سرکار ملکوال، اوہناں دے ایہہ ملنگ نیں۔ دگلاں والی۔ اچھا، سائیں؟ سائیں فیض علی۔ سائیں فیض علی شیراں والی سرکار دے ملنگ ہو؟ شیر دے پتر ہے۔ شیراں والی سرکار دے ملنگ نیں سائیں فیض صاحب۔ نہیں، شیر دے پتر نیں۔ شیر دے پتر نیں۔ جی ہاں۔ اچھا، ایہہ اوہناں دے ملنگ نیں تے ایہناں نے ایہہ ڈھیر سارے جیہڑے نیں نا جی، ایہہ ٹل پائے نیں۔ اگر میں وکھا سکاں تے تہانوں، اگر ایہہ میں وکھا سکاں تے ایہہ ٹل ایہناں نے پائے نیں تے ایہہ جدوں چلدے نیں تے فیر ٹن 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 دی آواز آندی اے تے لوکی جیہڑے نیں اپنے سارے کم چھڈ کے تے سائیں ہوراں ول ویکھنا شروع کر دیندے نیں۔ اچھا سائیں جی، ایہہ دسو بئی تسی ایہہ جیہڑے ٹل نیں، ایہہ جیہڑا تسی بھیس بنایا ہے، ایہہ جیہڑا تسی ہتھ دے وچ چمٹا پھدیا ہے، ایہدے پچھے کی گل ہے؟ کدوں دی تہاڈی ایہہ منزل ہے؟ میں جی جٹ ہاں۔ اچھا۔ جٹ میکن بلادری میری۔ جی جی۔ میرا پنڈ سرگودھا وے۔ جی، کیہڑا پنڈ تہاڈا سرگودھے چ؟ لکھ موڑ جھوڑیاں نال، کوٹ پہلوان دا، کوٹ بھائی خان دا پچھے۔ اچھا، ایہہ جی لکھ موڑ جھاوریاں دے نال کوٹ پہلوان دا۔ کوٹ بھائی خان دا میکن۔ کوئی میکن۔ کوٹ بھائی خان دے ایہہ میکن۔ جی ہاں، جٹ بلادری۔ ایہہ جٹ میکن نیں جناب، جی ہاں۔ سائیں فیض علی صاحب۔ جی ہاں۔ اچھا سائیں جی، ایہہ تسی جیہڑا ہے ملنگی دے وچ ڈھلے ہو، ایہہ کتنا کو عرصہ ہو گیا؟ ایہہ جی ماں دی کچکھ دا فقیر ہاں میں۔ اچھا، جدوں تسی پیدا ہوئے سو؟ جی ہاں۔ پیدا ہون توں وی پہلے جدوں تسی ککھ وچ سو، بقول تہاڈے۔ جی، ایہہ پاکستان بننے توں پہلے دی میری پیدائش ہے۔ پاکستان بننے توں یعنی پہلے۔ پاکستان بنن توں پہلاں دی تہاڈی پیدائش ہے تے تسی جمدے ہی جیہڑے نیں جی ملنگ ہو۔ جی ہاں جی۔ تسی پہلی واری ایہہ جیہڑا زیور پایا، تہانوں کنے پایا؟ مینوں پایا ہے بابے گلاب شاہ موتیاں والی سرکار چناہ دے لاڑے، اوہنوں سلام کیتا ہے۔ اوتھوں مینوں پئیاں نیں ایہہ ونگاں زیور، اوتھوں پیا ہے۔ مالن شاہ قادری قلندر مست مڑھ بلوچ، مالی دا ملنگ۔ سائیں امر علی سرکار، اوہدی جماعت وچ میں داخل ہویا، اوتھے میرا ٹنڈ ترش ہویا، اوہ جماعت نال میں چلدا پیا۔ ہن بابا ٹھٹھے والا بابا گرو دتا سرکار، ٹھٹھے والا بابا گرو دتا سرکار، اوہدے معرفت نال مالی تے وی ملنگ نیں، اوہدے ٹھٹھے والا پیر بھائی ہے، اوہدے نال ہی ایہہ مالی دے ملنگ نیں، نانگے ملنگ نیں، سارے کالے منہ کالے کر کے، سارے ٹل وڈے وڈے ٹل نیں، اک ٹل نہیں، شیراں والے دے وی نیں ٹل۔ جیہڑے ملنگ نیں نا قلندری، اوہناں ساریاں کول ٹل نیں۔ ایہہ جماعت کالی دی، نانگے نیں۔ ایہناں آرام پتہ ہے جو مدینے آرام کر رہے نیں، ایہہ ایہناں دی اوہ گونج ہے۔ بھاویں مدینے گئے نیں یا نہیں۔ میرا ناں اصل فیض علی ہے، فیض احمد آکھو تاں وی، فیض رسول آکھو تاں وی، میرا بابا مرشد ایہہ دھریا۔ مالن کیا دھریا، دھکے شاہ میرا ناں۔ دھکے شاہ؟ دھکے شاہ۔ بابے مالن شاہ ہوراں نے؟ ہاں، اوہناں آکھیا توں کرنا دم یک دم۔ یک دم۔ یک دم۔ تینوں ہو گیا، پہلو دوجے ساریاں نوں ہو گیا۔ آ جتنے کھڑے، ساری منڈی نوں یک دم کر کے آ لگا جاندا فلان۔ ہاں۔ عالم لوہار دی آواز وچ چمٹا وجدا ہے۔ اچھا۔ وجانا نہیں، نصیبو دے گانے کر لینا، نور جہاں۔ کیہڑی کتاب نہیں ملنگ نے پڑھی؟ مالن دے ملنگاں ساریاں کتاباں پڑھ کے آ اگے جا رہے نیں۔ اج عمران خان تھلے آ گیا، مریم نواز اوہدے اتے، اوہ ہیٹھ تے اسی اتے، اسی آ لگے جانے آں گڈی ریل ایتھے ننگے شہر۔ اچھا سائیں جی، اج کل تسی ایہہ منزل وچ ہی رہندے ہو کہ کسے پاسے کوئی پکی رہائش وی رکھی جے؟ پکی رہائش ہے۔ کتھے؟ جمعرات بابا گلاب شاہ موتیاں والے چناہ دا لاڑا، جمعرات، جمعہ غوث پاک، اگوں جدے میری موج اوتھے موہن وڑائچ والے ڈیوٹی کیتی اے، قیصر عباس دی، گجن سلیمے، پیر حیدر شاہ کوٹلے سرکار، حیدر دیاں گھوڑیاں، حیدر دا کم سارا موجود اے۔ اوہدی رینج وچ جا رہیا ہاں۔ حیدر دا ملنگ ہاں میں، حیدر دا اصل، حیدر دا ملنگ، حیدری۔ حیدری ملنگ۔ حیدری ملنگ۔ اچھا سائیں جی، ایہہ دسو کہ زندگی چونکہ بڑی اوکھی ہوندی اے گزارنی، تے تسی ایہہ بڑی وڈی منزل پئے کٹدے او۔ تسی دسدے پئے او کہ جمعرات نوں سرکار بابے گلاب شاہ، تے جمعے نوں سرکار حضرت نوشا سرکار، تے اس توں بعد جدے تہاڈا دل ہووے، تے کدی دل کیتا اے تہاڈا کہ تسی وی کوئی شادی شودی کرو؟ میرا دل، شادی ڈھونڈ رہیا، لبھدی نہیں پئی۔ بہت محنت کرائی اے، جگہ تے ہتھ گئی کدے کدے۔ تے شادی اجے نہیں ہو رہی، نہ کروں وی نہیں۔ نہیں تے تہانوں سرکار نے حکم نہیں کیتا کہ تسی وی کوئی نبی دی سنت ادا کرو؟ اوہناں آکھیا، ست کر لے، 12 کر لے، 100 کر لے، تینوں اجازت اے۔ اگلی وچوں بچے کوئی نہیں ہوئے پہلی۔ یعنی شادی تسی کیتی؟ کیتی اے۔ کتنا عرصہ ہو گیا شادی تسی کیتی؟ نوں ہن میری 80 سال عمر ہو گئی، شادی میں جوان ہی ہوئی اے، تاں ہی ہوئی۔ اچھا۔ تے میں داڑھی مچھ نہیں لتھی۔ جی، جی۔ بچہ ہی تے میں سلام کیتا بابے تیرا۔ میرے بزرگ وی پہلے جاندے رہے۔ اچھا۔ اسی کشتیاں لڑدے رہے۔ اچھا۔ پہلوان ہاں، پہلوان۔ اچھا۔ تے ہن تہانوں اگر کوئی شادی لبھ جاوے تے کر لو گے؟ ہاں، ہن لبھے تے ہنے میں لے کے ٹر جانا، کلمے پڑھانے دی وی لوڑ کوئی نہیں۔ لو جی، جٹ کہندے نیں۔ نہیں، نہیں جی، بھاویں جیہڑی ذات دی لبھ جائے، چوڑی لبھ جائے، مسلڑ لبھ جائے، شہزادی دی کدی سجدہ نہیں کردا۔ لو فیر سائیں جی، تہاڈے کول ذرا چمٹا اے، تھوڑا جیہا سانوں کھڑکا کے، وجا کے ذرا دسو۔ گڈی جو پہنچ جانا، میں جانا ڈگے شہر۔ نہیں، اسی 2 منٹ چ سامنے گڈی آنی اے۔ کتنے ٹائم؟ ہے تہاڈا، اجے ٹائم ہے تہاڈا۔ تھوڑا کو جیہا سانوں نا اپنی سرکار دی۔ جتنے بندے کھڑے نیں، 50 50، 100 100 روپے کڈھو تاں گانا بجا۔ چلو جی، ہن تسی نہ کڈھو جے تہاڈا نہیں دل تے، جے تسی اپنے مرشد دی منزل وچ ہو تے تسی اوہناں دا تسی ایڈا میں نہیں۔ اچھا، تسی ایڈے نہیں۔ کچا نہیں میں۔ یعنی ایہدا مطلب ہے کہ تسی صرف ایہہ چمٹا ہتھ چ پھڑن واسطے رکھیا اے۔ میں شوق رکھنا اے اس دا۔ شوق رکھیا۔ شوق۔ لو جی، جٹ ملنگ ہو گیا۔ ہاں۔ تے چمٹا پھڑ کے تے ایہہ جناب ایس ویلے جمعرات والے دن حضرت بابا سرکار، بابا گلاب شاہ۔ بابا گلاب شاہ سرکار، تے جمعے نوں چنہاں دا لاڑا، تے جمعے نوں حضرت نوشا سرکار، تے اس توں بعد جدے جٹاں دا دل کرے، داؤں داؤں کردے پھردے نیں جناب۔ ہاں۔ ناظرین، ایہدے نال ہی، جی، جی۔ جٹ، جٹ، پٹ، جٹ نکلے وٹ۔ دب دب کے زمیناں وا، او دب دب کے زمیناں وا، جواناں دیس دیاں، او دب دب کے کھا، جواناں دیس دیاں۔ علی مولا۔ علی مولا۔ حیدر۔ حیدر۔ لو جی ناظرین، ایہدے نال ہی جناب اپنے میزبان نذیر ناجی نوں ریلوے سٹیشن منڈی بہاؤالدین سامنے توں اجازت۔ انشاءاللہ کسے نئے پروگرام نال فیر تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ اس ویلے تائیں رب راکھا، فیض میکن تے مینوں ایتھوں اجازت۔ انشاءاللہ فیر ملاں گے۔ پاکستان زندہ باد۔